اللہ الرحمن الرحیم یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خبیر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام اعظم ساری کائنات دے سردار پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص دوستو بزرگو بھائیو، اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے اس پر فتن دور دے اندر اپنے گھر دے وچ جمع فرمایا ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے اور مولا کریم سن سنا کے اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میں توڑے سامنے سورۃ حجرات وچوں قرآن دی ایک قید پڑھی ہے، دعا کرو اللہ حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ بھائیو، اے عید نازل کدوں ہوئی، اس عید دا شان نزول کیے؟ آج میرا دل کردا ہے کہ میں توڑے سامنے سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ انہاں دا تذکرہ خیر کرنا چاہنا۔ اے ایت اس وقت نازل ہوئی جدوں اللہ پاک نے بیت اللہ نو فتح فرمایا، مکہ فتح ہو گیا۔ نبی پاک نے فرمایا میرا بلال کتھے؟ بلال نو بلایا جائے۔ حضرت بلال آئے نا، آپ فرماندے نے بلال ذرا کعبۃ اللہ دی چھاتے چڑھ جا تے اللہ دا نام بلند کر، اذان دے۔ حضرت بلال نا بیت اللہ دی چھاتے چڑھ گئے، ادوں لوگاں نے بولیاں ماریاں، جڑے حالے بندے مسلمان نہیں سن، مشرک سن، انہاں کیا شکر ہے ساڈا اے باپ معاملہ ویکھن تو پہلا فوت ہو گیا ہے، ایک غلام سوڈانی کالی ماں دا کالا پتر حبشی غلام بیت اللہ دی چھاتے چڑھ گیا، شکر ہے ساڑا باپ معاملہ ویکھن تو پہلا فوت ہو گیا۔ ایک نے کہا جندہ کارے انہوں نانا وارے کھایا، اللہ آپے پوچھ لے گا۔ اللہ پاک نو نا ایک گل چنگی نہ لگی، اللہ نے فوراً آسمان تو قرآن اتاریا۔ اللہ پاک اپنے قرآن پاک اندر اعلان فرمان دینے، اللہ پاک فرمان دینے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا۔ اللہ پاک فرمان دینے اے دنیا جہان دے لوگوں، میں توڑے قوم قبیلے اس واسطے بنائے نے کہ تاکہ توڑا تعارف رہ جائے نا۔ کوئی بندہ ملن آیا جی کنوں ملنا ہے، فلاں بندے نو ملنا ہے، فلاں برادری نال ہوندا تعلق ہے، انہوں ملنا چاہنا۔ قوم قبیلے تاں بنائے نے تاکہ توڑا تعارف رہ جائے نا۔ اِنَّا کرامکم عند اللہ یتقاکم، اللہ پاک فرما دینے میرے نزدیک چنگا ہوئے
جڑا متقی ہے پرہیزگار بہت ہے، میں اللہ پاک بے شک جانن والا ہاں تے خبر گیراں۔ اللہ پاک نے نا آسمان تو اے آیت نازل کر کے حضرت بلال دا شان اونچا کر چھڑے۔ اللہ اکبر اللہ۔ کون ہے بلال رضی اللہ تعالیٰ عنہ؟ کی میرے بلال دیاں شانہ نے 581 عیسوی اندر حضرت بلال پیدا ہوئے نام، میرے پاک پیغمبر 571 عیسوی اندر پیدا ہوئے۔ حضرت بلال 10 سال چھوٹے نے آمنہ دے لال تو مکے شہر اندر حضرت بلال پیدا ہوئے نام، تے جدوں مسلمان بنے نام ادو انہاں دی عمر 33 سال ہے۔ جڑی اللہ پاک نے جنتی نواباں نو عمر دینی نا جنت دے اندر، وہ بھی 33 سال ہی ہوئے گی۔ اللہ اکبر اللہ۔ جنت اندر نا کوئی بڑھا نہیں ہوئے گا، بزرگ نہیں ہوئے گی، اماں نہیں ہوں گے، یعنی کہ اللہ نے سارے نوجوان کر دینا ہے۔ حضرت بلال انہاں دی عمر 33 سال ہے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر ستو لے جاندے، کھجورا لے جاندے، پانی لے جاندے، تے کئی دن میرے پیغمبر غار ہیراں اندر گزار دے سان، جتے آسمان تو پہلی وحی آئی نام۔ اسی طرح ابو بکر صدیق بھی نال چلے جاندے۔ ایک دن حضرت بلال فرماندے نے میں بکریاں چراندا میں غار ہرا دی طرف چلا گیا، نبی پاک باہر آئے، فرماندے نے او بکریاں دے چراہے، بکریاں ذرا میرے قریب لے کے آنا۔ حضرت بلال فرماندے نے بکریاں میں نبی پاک دے قریب لے گیا، فرماندے نے بلال انہاں وچوں کو بکری دو دین دیئے تے مینوں دسنا۔ بلال کہن لگے نہیں محبوبہ، انہاں وچوں کوئی بکری بھی دودھ نہیں دین دی، میں صدقے جاواں۔ فرماندے نے بلال جڑی بکری دودھ نہیں دین دی ان میرے قریب کرنا، میں بکری نبی پاک دے قریب لے گیا نام۔ فرماندے نے بلال اجازتاں تو دے دودھ عرش والا رحمان عطا کر دے گا۔ حضرت بلال کہندے نے میں اجازتاں دتیاں، نبی پاک نے ید اللہ والے ہاتھ نبی پاک دے جنہوں رب کہہ رہے ہیں میرے ہاتھ نے انج کر کے بکری دے تھانا نو ہاتھ لائے نے تے بکری دے تھانا دودھ ہو گئے نے۔ نبی پاک نے دودھ چونا شروع کر دیتا، برتن اندر چونا شروع کر دیتا۔ حضرت بلال فرماندے نے جیویں نبی پاک دودھ چون دے گئے نے ایمان میرے اندر آندا گیا ہے کہ ڈابے نے آز میرا اللہ، اللہ اکبر اللہ جو چاہے کر سکتا ہے۔ حضرت ابو ہریرہ مدینے دے بازار اندر مودے پہ ہوئے نے، اللہ اکبر اللہ انی بھوک لگی ہے کہ پیٹ پر نے مودے پہ گئے نے۔ اللہ اکبر اللہ۔ صحابہ ماندلہ کو ساڑھے ورگے تھوڑے سن کہ ماڑا جا فاقہ آیا سر تے باہر اکلی بوبو کر چڑی، انی بھوک لگی ہے کہ پیٹ پر نے مودے پہن۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا گزر ہویا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں کیا ابو بکر یار ایسا دمانا تے سمجھاؤنا، میں کیا کیڑی آتا وَيُطِيمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ ان دمانا اللہ دے نیک بندے
ਭੁੱਖਿਆਂ ਨੂੰ ਯਤੀਮਾਂ ਨੂੰ ਮਸਕੀਨਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਵਾਉਂਦੇ ਨੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਖਵਾਉਂਦੇ ਨੇ। हजरत अबू हुरैरा फरमाते ने माना समझाया, अबू बकर अगे चले गए ना, हजरत उमर गुजर पैना, मैं क्या उमर जी ऐसा दा माना ते समझाओ ना। उमर ने माना समझाया ते अगे चले गए। हजरत अबू हुरैरा फरमाते ने पर मेरी मार्फत ना अबू बकर समझ सके ना उमर समझ सके। कई बंदे ना बड़ी डूंगी जी गल करते ने, गहराई से गल करते ने, मार्फत से गल करते ने। असल च ना अबू हुरैरा नूं भुख लगी सी तां बार बार ना उस आयत दा तर्जमा ते माना पुछदे सी। ते इधरों मैं सदके जावां आमिना दे लाल सोने पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां दा गुजर होया। आप कहन लगे अबू हुरैरा सोने ऐसा दमाना समझा दो। आप फरमाते ने केड़ी ऐत आंदा वा यतीमून तामा अला हुब्बिही मिस्कीनों व यतीमों व असीरा। अल्लाह दे नेक बंदे भुखियां नूं खाना खवांदे ने, अल्लाह दी रज़ा दी खातर खाना खवांदे ने। अल्लाह अकबर। अल्लाह मैं सदके जावां एडा सियाना पैगंबर दा अल्लाह पाक ने रोहे जमीन ते पैदा कोई नहीं कीता जिड़ा मेरा मुहम्मद से आना सी सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक ने बाहों फालिया, नबी पाक मस्जिद नबी अंदर लै गए ना। आप फरमाते ने अबू हुरैरा मैनू पता लग गया है तेनू भुख लगी हुई है, मैं सदके जावां। नो हुजरे नबी पाक दे नो बीवियां नबी पाक दियां नवा घर में सुनिया भेजिया कुछ खान है ते दे दियो ना। अज मेरे अबू हुरैरा नू भुख लगी हुई है। अल्लाह अकबर। अल्लाह मैं कुर्बान जावां। नौवां घर विचों जवाब आया मैं अबू बकर शेख खान नू है ही कोई नहीं। अल्लाह अकबर। अल्लाह आप फरमाते ने अबू हुरैरा तू गल्ला नहीं भुखा है, तेरे नबी दियां बीवियां भी भुखियां ने। अल्लाह अकबर। अल्लाह नबी पाक ने गरीबी नू पसंद फरमाया। अल्लाह ने कहा सी महबूबा अगर तू आखे मैं उद पहाड़ नू सोना बना देवां ते रूवांगा तेरे नाल उड़दा ही फिरेगा। आ फरमांदे ने अल्लाह सोनिया अशबा योमन वाजू योमान, एक दिन राज के खुआ दई एक दिन भूखा रखी। नबी पाक ने गरीबी नू पसंद फरमाया। आ फरमांदे ने अबू हुरैरा तू कल्ला नहीं भूखा है, तेरे नबी दियां बीवियां भी भुखियां ने। इधरों एक बंदा दुध दा प्याला ले आया ना। हजरत अबू हुरैरा फरमांदे ने मैं आखिया लै गल बन गई है, नबी पाक ने नाम ही मेरा ही ले आना। अबू हुरैरा खड़ा हो जा, मैं खड़ा हो गया, दूध दा प्याला पकड़ के खड़ा हो गया। इस इंतजार अंदर खड़ा नबी पाक कहन पी जा मैं ढीक ला जावा। लेकिन आप फरमाते ने अबू हुरैरा आ मेरे मदरसे दे तालिब इल्म असाबे सूफा 70-72 सहाबा नबी पाक दे जिन्हां ने नबी पाक दी मस्जिद दे अंदर डेरे ला छड़े ने। इन्हां नू दुध पियाना जिन्हां घर बार छड़ के डेरे लाए ने इन्हां नू दुध पियाना। हजरत अबू हुरैरा फरमांदे ने मैं नहीं आखिया, मैं दिल अंदर सोचा कि भुख मैनू लगी हुई है। नबी पाक कहंदे ने दुध इन्हां नू पियाना हुक्म दी तमील नाम। हजरत अबू हुरैरा फरमांदे ने मैं दुध दा प्याला पकड़ लिया, मैं 10 नू पियाया, 20 ने पीता, 30-40 ने पीता, 50-60 पी गए ना ते दुध दा प्याला पूरा भी नहीं वानी होया। अल्लाह अकबर। अल्लाह
آ فرماندے نے ابو ہریرہ ہن تو وی پی لے۔ حضرت ابو ہریرہ کہندے نے میں ڈیک لا لی تے رج کے دودھ پیتا۔ آ فرماندے نے ابو ہریرہ ہور پی، کہندے نے میں پھر پیتا۔ آ فرماندے نے مڑ پی، کہندے میں مڑ پیتا۔ چوتھی بار آ فرماندے ابو ہریرہ ہور پی، آندا سونے ہن تا اینا دودھ پی لیا ہے کہ میرے ناہنا چو دودھ باہر آ جائے گا، اینا رج کے پیتا ہے تے سارے تو آخر تے میرے محمد نے پیتا صلی اللہ علیہ وسلم۔ اے پیران دا پیر، اللہ اکبر اللہ، بات دور نہ چلی جائے نا۔ حضرت ابو ہریرہ کہندے نے گل سن والی، حضرت بلال کہندے نے نبی پاک دودھ چوندے گئے نے، ایمان میرے سینے اندر داخل ہوندا گیا ہے، میں کلمہ پڑھ لیا، میں مسلمان بن جانا وا، ہن میں بکریاں چرانا تے کی پڑھنا اللہ احد اللہ احد اللہ تو کلا ہی ہے، اللہ تو ایک ہی ہے، اللہ تو کلا ہی ہے۔ حضرت بلال فرماندے نے میں بیت اللہ دے اندر داخل ہویا نا، میں بیت اللہ دے اندر داخل ہویا، وچ 360 بت پیسہ والا سونے تیرے حوصلے کنے نے، کار بھی تیرا تے شریک بھی تیرے۔ حضرت بلال کہندے نے میں انہاں دے چہریاں تے تھکاں سٹیاں، میں کہیا تسی جھوٹے جے، ایک دن آئے گا تسی ذلیل ہو جاؤ گے، تو منن والے بھی ذلیل نے تے تسی بھی ذلیل ہو۔ حضرت بلال کہندے نے میرے پیچھے 2-3 مشرک بھی داخل ہوئے، میں نے تو انہاں دا پتہ نہ لگیا، انہاں میریاں شکایتاں ابو جال لا دتیاں، ابو جال کول شکایتاں گئیاں نا، ابو جال نے رات نو پرے جمع کر لی، رات نو اینا بندے جمع کر لے، اللہ اکبر اللہ۔ حضرت بلال امیہ کافر دا غلام سی نام عبداللہ بن جدان یہودی، ایدیاں بکریاں چران دے۔ حضرت بلال رات نو لوگ جمع ہو گئے، ابو جال دے ڈیرے تے پرے جمع ہو گئی ہے۔ ابو جال کہنے لگا ایک تا بلال چوری دا کا بکریاں نو پاندا ہے، دوجا بتاں تے تھوک دے، تیجا محمد دا کلمہ پڑھ دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اینو کہہ دے وہ نا انہیں کلمہ چھاڑ دے وے تے گال چنگی ہے، نہیں تا گال ہور ود جائے گی، میں صدقے جاواں۔ میرا بلال کہہ لگا نا لوگو سن لو، اگے میں غلام توڑا سا، ہن میں غلام محمد پاک دا بن گیا وان صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن میرے ہاتھ ٹوٹ سکدے میرے ٹوٹے ہو سکتے نے، پر کلمہ نہیں چھڑیا جا سکتا، کلمہ میں نہیں جے چھڑنا۔ اے جناب امیہ کافر مارن لگ پیانا، کنہ کو مارے آئے، مار مار کے تھک گیا نا، مار مار کے تھک گیا۔ حضرت بلال اتھے لے گئے نے جتھے جناب بوٹی رکھ دئیے نا تے کباب بن جان دیئے، او پتھرے لالا کا، عرب دا پتھرے لالا کا۔ بلال اتھے لے گئے لٹا کے سینے اتے ایک وزنی پتھر رکھ دیتا نا، اللہ اکبر اللہ۔ کسی نے کیا بلال جڑا تیرے سینے تے پتھر رکھیا گیا سی بڑا وزنی ہوئے گا، او کہے بلال سینے پتھر تے پھول گلاب دسیندا، واہ واہ پیار محمد والا تے لون لذتاں دیندا،
بلال جویں مار دینے میرا بلال بلند بلند آواز نال کلمہ پڑھدا ہے میرا بلال ماڑا جیا ہے غریبڑا جیا ہے لیکن رب نے مقام بڑا عطا فرمایا اللہ اکبر اللہ مولانا کہندے نے او کرے گزر مطابق بھی بہت مشکل او کرے گزر مطابق بھی بہت مشکل کرے اگے ورتان نو دے چھڑنائے نہ دے میں تے چاندی دی چھاپ کدرے سونا گل پان نو دے چھڑنائے کرے ٹاکیاں پاٹیاں گل اندر کرے ریشم ہنڈان نو دے چھڑنائے دل کرے پیغمبر نو روگ لاویں تندرستی فرعون نو دے چھڑنائے تندرست جے کسے نو رب رکھے نہیں کارو نو پھر کوئی بیمار سکدا غلط آکھ دینے جھوٹ بول دینے نہیں لیخ وچ میک کوئی مار سکدا اللہ اکبر اللہ حضرت بلال بلند آواز نال پڑھ رہے حضرت ابو بکر دا گزر ہویا انہاں نے کہا بلال یار کلمہ ہولے پڑھ رہا کرنا کلمہ آہستہ پڑھ لیا کر بلال کہنے لگے یا تام ایمان آندا وال نہیں سی دسنا جے وال دسیاں ہن مینوں اچھی پڑھن تو روکو نانا اے کلمہ تے مینوں لطف دے رہا ہے اے کلمہ پڑھنا مینوں سرور بڑھاندا ہے مینوں مزہ بڑھاندا ہے اللہ اکبر اللہ اور دعا نہ دل دا کاری اور دعا نہ دل دا کاری تے کلمہ دل دا کاری ہو تے کلمہ دور زنگار کرندہ تے کلمہ میل اتاری ہوں تے کلمہ ہیرے لال جوہر تے کلمہ ہٹ پنساری ہوں و ایتھے اوتھے دوئے جہانی تے کلمہ دولت ساری ہوں حضرت ابو بکر کہتے ہیں بلال کلمہ آہستہ پڑھیا کر ہولے پڑھ لیا کر تینوں مار دینے بلال کہنے لگے ایک کلمہ پڑھنا مینوں مزہ بڑا آندا ہے مینوں سرور بڑا آندا ہے یا تا ایمان لے آندا وال نہیں دسنا سی جے ہن کوال دسیا کلمہ پڑھے اونچی پڑھن تو روکو نا اللہ اکبر اللہ حضرت ابو بکر صدیق نا نبی پاک کو لائے نبی پاک جی بلالو تو بڑیاں مارا پیندیاں نے بالانو رسیے پاک کے کہنا تروبو پیچھے چھاپے باندھنا کنڈیاں والے ریتا دے لٹا دیندہ ہے اور تپ دے کولا دے لٹا دیندہ ہے میاں بڑے بلال تے ظلم ہو رہے نے خریدنا لئیے فرماندے نے خرید لونا میرے بلال نو خرید لونا حضرت ابو بکر صدیق مشورہ کر کے امیہ کافر کو لا گئنا آکے کہنے لگے اس پردیسی تے کیوں ظلم کرنا ہے اگوں کہہ لگا ابو بکر یہ تینوں بہتی تکلیف آن دیئے اپنا غلام پستاس نامی مینوں دے دے بلال میرے کلو لے لے پستاس نامی میرا غلام سینا او قد کاٹ بھی بڑا سونا بھی بڑا اور ابو بکر صدیق دے کارخانے دا مہر بھی بڑا ابو بکر صدیق دا کارخانہ کپڑے دا کارخانہ اللہ اکبر اللہ اور دیانت دار بھی بڑا حضرت ابو بکر کہنے لگے ٹھیک ہے میرے کلو غلام
تو لے لے بلال مینوں دے دے سنیا جے فیصلہ بادیوں کلمے تو پہلا کوئی 20 روپیے دین واسطے تیار نہیں ہے ہن کلمہ پڑھے آئے میرے بلال دا مل پین لگیا ہے حضرت بلال نو لے لے آنا پستاس نامی غلام امیہ نو دے چھڑیا امیہ کہندا ہے ابو بکر نال میں 40 کئیے چاندی بھی لواں گا حضرت ابو بکر صدیق نے 40 کئیے چاندی بھی دے چھڑی نا این کر کے چاندی پکڑ کے سیڑ تیو کے ہسی جا رہے آئے ہسی جا رہے ہیں نال کہندا ابو بکر یار تو سیانا بڑا سین تیری ماتا جے کتھے گئی نا میں صدقے جاواں نال کہندا ہے پتل مینوں دے دتا ہی پتل مینوں دے پتل لے لے آئی سونا مینوں دے چھڑے آئی اللہ اکبر اللہ حضرت ابو بکر کہندے نے او کملیا لالاں دی قدر جوہریاں نو ہوندی ہے تیرے رنگیاں نو کی پتہ ہے لال کی شے وے ہیرے کی شے نے لے لے آنا نال میرے بلال نو کہیا او بلال تو آزاد ہے ہن تو غلام نہیں ہو رہ گیا ہن میں تینوں اللہ دی رضا دی خاطر میں تینوں آزاد کر چھڑے آئے تو غلام نہیں ہے اللہ اکبر اللہ سن لو تیان دے نال آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم مکے وچوں ہجرت کر کے مدینہ طیبہ اندر چلے گئے نا تے 2 سال گزرے نبی پاک نو حضرت بلال دا دل نہیں لگدا اے بھی ہجرت کر کے مدینے پہنچ گئے ادوں اذان نہیں سی ہوندی نا اذان نہیں سی ہوندی فرما دینے میرے صحابہ مشورہ کر دینے نمازیاں نو جمع کرنا واسطے کی کرنا چاہیے ایک صحابی کہنے لگا میں بوبان آگ جلا دینے آگ جلا دیواں کرانگے پابڑ مچ جان گے لوگ ویکھ کے جمع ہو جان گے ایک صحابی کہندا نہیں اونچا جھنڈا گڑ دینے لوگ ویکھ کے جمع ہو جان گے ایک کہندا نہیں نگارا بجا دینے نگارا بجاواں گے توتی نما لوگ سن کے جمع ہو جان گے فرمان دے نے آگ تے نگارے اے یہودی تے نصرانی بجان دے نے نہ میں نصرانیاں دی مشابت کرنا چاہنا نہ میں نصرانیاں دی نہ مجوسیاں دی مشابت کرنا چاہنا نبی پاک پریشان نے صحابہ پریشان نے کہ کی کرنا چاہیے حضرت عبداللہ بن زید بن عبد ربہیم بہت زیادہ پریشان نے پریشانی دے عالم اندر مسجد نبوی اندر ہی سو جاندے نے اللہ اکبر اللہ رات نو خواب آئی نا ایک بندے نے سب رنگ دے کپڑے پائے ہوئے نے سب رنگ دے کپڑے انہیں پہنے ہوئے نے نگارہ چوک کے لے کے جا رہے ہیں حضرت عبداللہ کہنے لگے او بھائی نگارہ ویچ خواب دے اندر ہی نگارہ ویچ نہیں ہاں جی ویچ لوانگے تسی کی کرنا ہے انہاں کے آنا اسی بندیانوں اسی صحابانوں اسی نمازیانوں جمع کرن واسطے نگارہ بجاواں کرانگے لوگ جمع ہو جانگے او بندہ کہنے لگا اس تو چنگی شہنہ میں تینوں دساں میں کیا دساں انہیں کیا پڑھ پھر اللہ اکبر اللہ اکبر انہیں خواب اندری حضرت عبداللہ بن زید بن عبد ربہیم خواب دے اندری ساری ازان سکھلا دیتی نام ساری زان پکا دیتی نام ادھر نیند تو بیدار ہو گئے فجر دا ویلا ہو گیا
نبی پاک مسجد نبی اندر آ گئے نام حضرت عبداللہ کہنے لگے سونے ایک بندہ میں لو خواب اندر اذان سکھا کے چلا گیا فرماندے نے کیڑی زان ایک اندر اللہ اکبر مکمل اذان سنائی نا میں صدقے جاواں فرماندے نے آئینا بلال میرا بلال کتھے وے میرے بلال نو بلایا جائے نا حضرت بلال آ گئے فرماندے نے او میرا عبداللہ سن لین تیری آواز آستائیں میرے بلال دی آواز سونیے تے بلند آواز انج کم کرنا میرے بلال کول آہستہ دان دے ہونا تے میرا بلال بلند آواز دان دے گا اللہ اکبر اللہ حضرت عبداللہ ہولے ہولے پڑھ دینے اللہ اکبر میرا بلال ایک کلمہ سن کے بلند پڑھ رہے آئے پورے مدینے اندر بلال دی آواز گونج گئی نا اذان دی آواز گونج گئی نا حضرت عمر ستے پیسان جلدی نل اٹھ بیٹھے نا ادھی چادر طریق دی آئی نا تے جلدی جلدی مسجد نبی اندر آ گئے نا آ کے کہنے لگے سونے آجری اذان دے رہا بلال ایک بندہ خواب اندر مینوں بھی سنا گیا ہے مینوں بھی دس گیا ہے فرما دن عمر اے رب طرفوں حق نازل ہو گیا ہے اللہ اکبر اللہ نبی پاک دی زندگی اندر دو بانگے سان ایک حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تجدی زان کہندے سان رمضان اندر بھی تجدی زان کہندے سان اور ایک صحابی حضرت عبداللہ بن ام مکتوم اے نبی نے صحابی سان اے جناب صبح دی زان کہندے لوگ آکے کہندے عبداللہ اس بہتا دن چڑھ پہ آئی دن چڑھ پہ آئی انہیں برکنا ویچ انگلیاں دے لینیاں اللہ دا نام بلند کر دینا میں تینوں اذان دا مانا بھی سناندا جاواں اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر تے جگی دماں پائیاں اشہد اللہ الہ الا اللہ دا مانا ایک معبود الہی اشہد ان محمد رسول اللہ دا مانا نبی محمد الہی حی علی الصلاۃ دا مانا طرف نمازاں آؤ حی علی الفلاح دا مانا آؤ خلاصیم پاؤ اللہ اکبر اللہ دی وڈیائی لا الہ الا اللہ توحید تزان مکائی اللہ اکبر اللہ میرے بلال نے اذاناں پڑھیاں اور آپ فرمان لوگوں سن لو جڑا بندہ 40 دن صبح فجر دی اذان کہہ دیندا ہے اللہ پاک ایسے بندے تے جنت نو واجب فرما دیندے نے اللہ پاک سانو اذاناں دین دی توفیق نصیب فرمائے کہو آمین آپ فرماندے نے حضرت عبداللہ بن عمر بیان کر دینے انہاں نے کیا بلال تے مبارک ہوئے نام حضرت بلال کے قادیاں مبارکاں حضرت عبداللہ بن عمر کہندے نے بلال میں اللہ دے نبی کو سنیا ہے کل قیامت دا دن ہوئے گا حضرت بلال دے ہاتھ وچ ایک جھنڈا ہوئے گا
چنڈا ہوئے گا تے جنے بھی بانگے ہونگے پوری دنیا تے بلال تیرے چنڈے دے تھلے کھلے ہونگے۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک بلال تینوں ایک کوڑا دینگے، اون دے جناب پیر سونے دے ہونگے، انہاں نوں پار لگے ہونگے، پیر سونے دے ہونگے، او کوڑا اڑے گا نا، اے بلال دی شان نا، اے جناب والا حضرت بلال دا مقام نا۔ جڑا بندہ اذان دیندا ہے اللہ پاک اونوں 60 نیکی عطا فرما دیندے نے، 60 نیکی۔ تے جڑا بندہ اوویں مگر اذان دے مگر اذان دا جواب دیندا جائے، ہن ہر بندہ چاہندا ہے کہ 60 نیکی مینوں مل جائے۔ اکثر پنڈا تھاواں تنج ہوندا ہے، ساڈے پنڈ بھی ہے، بندہ کہندا کوئی کہندا میں اذان پڑھنی ہے، کوئی کہندا میں اذان پڑھنی، تے کئی بابے ہوندے نے وہ نیڑے سپیکر تے جان ہی نہیں دیندے کسے نوں، پھر بندہ اذانہ پڑھ لیندا ہے، یعنی کہ شوق ہوندا ہے بھی میں نیکی لواں، میں اذان پڑھاں، اللہ دا نام میں بلند کراں۔ جتوں تک اندی آواز جائے گی نا، جڑی زمین تک آواز جائے گی، کل قیامت دن ہوگا زمین بھی گواہیاں دے گی بندہ نمازی سی، اذان دین والا سی، نیکیاں ملن گیاں۔ اون دے مگر بندہ کہنا جے موزن کہے نا اللہ اکبر اللہ اکبر، ان مگر اوویں کہنا ہے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ، مگر اوویں کہنا ہے۔ جدوں موزن کہے نا حی علی الصلاۃ حی علی الفلاح، ادو کہنا ہے لا حول ولا قوت الا باللہ۔ ان موزن کہہ رہا ہے بھی اللہ دے گھر ول آؤ، اندا معنی یا اللہ سونیا سانو تو توفیق دیویں گا تے پھر ہی اسی جاواں گے نا۔ اور اسی طرح فجر دی اذان اندر موزن کہندا ہے، اور اس تو ہٹ کے ایویں کہنا جویں موزن کہے نا اسی طرح ہی کہنا ہے، صرف لا حول ولا قوت الا باللہ ادو کہنا جے موزن کہے حی علی الصلاۃ حی علی الفلاح، ٹھیک ہو گیا نا، الصلاۃ خیر من النوم، ایویں کہنا ہے۔ جڑا بندہ مگر پورا جواب دیندا جائے گا 60 نیکی موزن ملے گی، جڑا مگر جواب دے گا اللہ 60 نیکی انہوں بھی عطا فرما دے گا۔ ہن مسئلہ اگے آ گیا تکبیر دا، جڑا بندہ تکبیر پڑھدا ہے اللہ پاک انہوں 30 نیکیاں عطا فرما دے نے۔ تے جڑا بندہ مسئلہ ہے جڑا بندہ اذان پڑھے وہ بندہ تکبیر پڑھے۔ ایک دن حضرت بلال کسی کام نہیں کرتا باہر چلے گیا، واپس آئے اذان کسی اور ساتھی نے پڑھ دیتی، تکبیر پڑھ لگے، نبی پاک نے روک دیتا، فرمایا بلال نہیں، جن نے اذان پڑھی ہے وہ بندہ تکبیر پڑھے گا۔ ہاں یا تا موزن اجازت دے دے یا امام کہہ دے تسی پڑھو پھر تا جائز ہے۔ اللہ اکبر دے کئی بندے گسا کر جاندے نے، سن لو دھیان نال۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو جنگ بدر ہوئی نا 70 کافر مارے گئے، 70 قیدی بنا لے گئے نا۔ اللہ دا قرآن کہندا ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، انسان تے دن بدل بدل کے آندے نے، پھیرے آنا لاندے نے، کدے چنگے دن آ گئے کدے مندے دن آ گئے۔ حضرت بلال نو او مارا بھول دیاں نہیں نا مکے والیاں، حضرت بلال نو اے مارا نہیں بول دیاں۔ اللہ اکبر اللہ۔ اے جناب جڑے قیدی بنے سینا انہاں قیدیاں وچ امیہ کافر بھی پکڑیا گیا نا۔ حضرت عبد الرحمن بن عوف انہاں لوہے دیاں زیراں چاہیاں سی، لوہے دیاں زیراں، امیہ کافر کہن لگا انہاں دا مکے دا بیلی سی۔ امیہ کہندا ہے عبد الرحمن اے لوہے دیاں زیراں سٹ دے تے مینوں گرفتار کر، میں لال سرخ اونٹنیاں پیش کراں گا۔ حضرت عبد الرحمن فرماندے نے میں لوہے دیاں زیراں سٹ دتیاں، امیہ کافر نوں گرفتار کر لیا نا۔ حضرت بلال دیاں نظراں پہ گئیاں، اے تے او امیہ ہے جڑا مینوں تپ دے انگاریاں تے لٹایا کردا، میرے سینے تے پتھر رکھیا کردا، مینوں ماریا کردا۔ میرے بلال
بلال نو او پرانا موسم یاد آ گیا نا تے مولانا کہندے نے او دوروں ویکھ پیا بلال للکار دان اج آ گیا دشمن قابو نبی سردار دان نال دشمن وڈان رب جبار دان میں دوزخ پچاواں دے تائیں عبد الرحمن بن عوف کہندا ہے بلال اے میرا کیا دیے اینو میں لے کے جانا ہے او کہندا بلال نو میں نہیں چھڈدا تینو مال دا لالچ تان دشمن ہے رب دان جو ہندوں غلام پھر پتا تینو لگدا میں ایو جیا ظالم ڈٹھا نائی عبد الرحمن تینو پتا نہیں ہے اس بدکار دام میں پڑھدا سی کلمہ مینو جابک سی مار دام تتیاں ریتاؤں تے نالے لتاڑ دام کہندا بتانو پوج نہیں تا چھڈو نائی حضرت عبد الرحمن بن عوف انہیں اند کر کے کچھ اندر لے لیا نام میرے بلال نے نعرہ تکبیر بلند کیتا میں پڑھ رہا سام صحابہ جمع ہو گا نام ان حضرت عبد الرحمن دے کچھ اندر ہی صحابہ کرام نے تلواراں دیا ہنجا مار مار کے انہوں جناب شہید کر چھڑے ان بے ایمانوں قتل کر چھڑیا اللہ اکبر اللہ امیہ کافر اے بے ایمان موقع تے قتل ہو گیا تا اللہ دا قرآن کہندہ ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اللہ پاک نے میرے بلال و دن بھی وکھا چڑے بہاراں والے دن اللہ اکبر اللہ کون بلال جدو نبی پاک فوت ہو گیا نام میرے بلال دا دل نہیں لگدا مدینے شہر اندر میرے بلال نے اے جناب مدینہ شہر چھوڑ دیتا نام اور جا رہے ملک شام طرف جا رہے کسی نے کہا ابو بکر یار حالات کنٹرول کر لو نام او ویکھو نبی پاک دا بانگا حضرت بلال سانو چھڑ کے ملک شام جا رہے آئے اللہ دا واسطہ ہے او نانو روکو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پارے جسم نال تے بڑھے جسم نال دوڑ پہنا آلے مدینوں باہر نکلے میرے بلالوں جفاں پالے بلال تینو اللہ دا واسطہ نہ جائیں اگے اللہ دے پیغمبر جدائیاں دے گئے ہن تم بھی سانو چھڑ کے جا رہے ہیں حضرت بلال کہندے نے ابو بکر جیم میں نے ایک گالتے دسونا میں توڑا غلام کے آزاد بندان اور میاں کولوں میں نے خرید کے اپنا غلام بنایا جے کہ میں آزاد بندان ابو بکر کہنے لگے بلال یار کہ جیاں گلاں کرنا تو آزاد ہیں سیدنا بلال بڑے بڑے چودھری صاحبان عمر جیسے انہاں کدے نہیں سکھیا کہ بلال دا رنگ کالے رنگ والا ہے جدوں بھی کہندے سیدنا بلال لوگوں جنہیں اصلا سردار ویکھنا ہے بلال حبشی نو ویکھ لو اللہ اکبر اللہ کہن لگے بلال کہندے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے چھڑ گیا سات سونا پیاں جدائیاں نے جنہ دے پیچھے لگ مارا میں کھائیاں نے آج جو بن چان بلدان نہیں اور جدوں دا دفن کیتا نبی سہارے نو ہو گیا دیس سنجا
مینوں وچارے نوں او ترس دیاں اکھاں لوگو اس نظارے نوں مینوں چن بھلدا نہیں۔ اللہ اکبر اللہ، میرا بلال مدینہ چھڑ گیا نام، ملک شام اندر چلا گیا، وہ بھی دن آئے اللہ پاک نے اے شام نو فتح فرما دیتا ہے، بیت المقدس فتح ہو گیا، چاہ دے دن نے خوشیاں دے دن نے، لوگوں سن لو میرا عمر کہن لگا امیر المومنین، اے کہن لگے میرے صاحبان خوشیاں دے دن نے، دسو کی کرنا چاہیے، خوشی کیویں منانی جے مینوں دسو نا۔ سارے صحابہ کہن لگے عمر جی ایک کوئی گل ہے، اگر منی جائے نا جی کی گل ہے، بلال نو کہہ دیو سانو اذان سنا دے، یہ تو معلوم ہویا ہے اس تو بعد میرے بلال نے اذان پڑھی نہیں ہے۔ اللہ اکبر اللہ، حضرت بلال نو امیر المومنین نے کہا، بلال کہندا عمر جی میں اذان نہیں سی پڑھنی، پر تسی بھی تو امیر المومنین ہو، توڑی موڑ نہیں سکدا۔ میرے بلال نے کنا چنگلیاں بالیاں، اذان پڑھی نا، اللہ اکبر اللہ اکبر، صحابہ کرام دیاں چیخاں نکل گئیاں، صحابہ کرام رون لگ پے، او پرانا منظر یاد آ گیا، نبی پاک والا وقت یاد آ گیا نا۔ اللہ اکبر اللہ، ادھر جناب رات ہوئی نا، رات ہو گئی ہے، حضرت بلال خواب آئی ہے، تے خواب اندر سونے پاک پیغمبر محمد نظر آگا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہوں نے کہا میرے سونے پیغمبر نے کہا بلال میرا شہر مدینہ ہی چھڑ دیتا ہی کی گل ہے، تیرا دل لگدا مدینے اندر۔ بلال خواب تو بیدار ہویا، جلدی جلدی یا سواری تے بہ کے یا پیدل ہی سفر طے کر کے مدینے پہنچ گئے نا، تے مدینے دے لوگ جمع ہو گئے، زور دا ویلا ہو گیا، سارے کہندے نے بلال اذان ہی سنا دیو۔ میرا بلال کہندا ہے میرے کو اذان پڑھی نہیں جانی، سنائی نہیں جانی، اور ساری مجلس رو کر آکھے اذان پڑھو ایک واری، کہے بلال نہیں جریا جاندا میتھوں زخم دوباری۔ انی دیر اندر ادھر جناب حسنین کریمین آگانے، انہاں نے کہا، انہاں نو لوگاں نے کہا بلال اذان نہیں پڑھدا پیانا، بلال کون اذان سنا دے۔ حضرت حسن آگئے، حضرت حسین آگئے، انہاں نو بوسے دے رن چوم رہنے، پیار کر رہنے، انہاں نے کہا چاچو بلال اذان ہی سنا دے ہونا۔ حضرت بلال کہندے نے تسی نبی پاک دے نواسے ہو، توڑی میں موڑ نہیں سکدا، میں اذان سنانا۔ میرے بلال کنا چنگلیاں پائیاں، اللہ اکبر اللہ اکبر، اذان پڑھ دیاں جدوں ایتھے پہنچے اشہد ان محمد، لفظ محمد پہنچے، نبی پاک دے روزے تے نظر آ گئیاں، نبی پاک نظر نہیں آئے، غاش کھا کے میرا بلال زمین تے ڈگ گیا، اذان نہ پڑھی گئی نا میرے بلال کولوں۔ کون بلال؟ صحابی رسول بلال ہے۔ کون بلال ہے؟ اللہ دی قسم جنتی بلال ہے۔ کون بلال ہے؟ آپ فرماندے نے بلال میں جنت دے اندر تیرے پیران دی آواز سنیے، بلال کیڑا عمل کرنا ہے؟ حضرت بلال کہندے نے محبوبان
اور تا عمل یاد کوئی نہیں، ایک میں عمل کرنا، میرا وضو نہیں ٹوٹدا، میں ہر ویلے با وضو رہنا، ہر ویلے با وضو رہنا، تے جدو میرا وضو ٹوٹ جائے میں فوراً ہی وضو کر کے میں 2 رکعتاں پڑھ لینا وا۔ آپ فرماندے نے بلال اس تیرے وضو دی وجہ کر کے اینا 2 رکعتاں دی وجہ کر کے رب نے شان مقام عظمت اے عطا فرمائی ہے۔ میرا بلال ٹردا مدینے دے بازار اندر ہے لیکن پیراں دی آواز جنت اندر جا رہی ہے۔ اللہ اکبر اللہ، اے او بلال ہے نام لوگوں، بلال دیاں کی شانہ نے، بلال دا کی مقام ہے۔ آخری عمر چے کہن لگے لوگوں اگر تسی آکھو نا، تسی آکھو نکاح کرنا نبی پاک دی سنت ہے، اگر آکھو تے میں نکاح کر لوانا، لوگاں نے کیا کر لو یارو، حضرت عبد الرحمن بن عوف کروڑا پتی بندے سان، انہاں نے کیا بلال اگر تو نکاح کرنا چاہے گا میں اپنی بہن دا رشتہ دین واسطے تیار ہوں۔ اس صحابہ دا اخلاق ہے، اس صحابہ دا پیار ہے، رحماء بینہم، آپس اندر بڑے نرم سان، بڑے نرم مزاج والے، محبتاں کرنے والے، گل مک دی مکا دیواں، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبہوں پر اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا، ٹر دائے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا، ٹر دائے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تک آئے، ہاں کالے رنگ وچ جمال تک آئے، حبش دا ایک ملال تک آئے، جن سونا بلال تک آئے، آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا، ٹر دائے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا، ٹر دائے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا، حشر دہاڑے عرش تھلے، حشر دہاڑے عرش تھلے، نوری ممبر لگے حسن، اذان دیول والے سارے ممبراں تے پھبے حسن، بلال حسن وچ وچالے باقی سجے کھبے حسن، آقا پوچھ دے جنت دے اندر چل دا کونے ہور پیا، ٹر دائے او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا۔ اللہ پاک بلال دا شان مقام سمجھن دی توفیق نصیب فرمائے، جو میں بیان کیتا اللہ قبول فرمائے، وما توفیقی الا باللہ۔